مہربانی جی۔ بہت زیادہ دھنواد۔ زہر مکن تے دے، بکھ لگن تے دے، ایہہ سنگتاں تکدیاں واٹ ویکھیں۔ کیا بات ہے۔ مہربانی جی۔ زہر مکن تے دے، بکھ لگن تے دے، ایہہ سنگتاں تکدیاں واٹ ویکھیں۔ رت ڈھلن تے دے، ونج پون تے دے، اس منہ تے لگدیاں واٹ۔ بہت مہربانی۔ بہت دھنواد۔ تتی تتی لگدی رہی پر وا دا رنگ سنجنی نہیں آیا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جی۔ جناب عزت مآب محترم اور محمد رمضان جڑیانہ صاحب، دیگر دوست احباب سارے۔ تتی تتی لگدی رہی پر وا دا رنگ سنجنی نہیں آیا۔ مدتاں پہلے نکھڑیا ہویا اپنا سنگ سنجنی نہیں آیا۔ قبلہ، یا اکھیں میریاں نہیں ہن، یا ایہہ دیس وی میرا نہیں۔ یا اکھیں میریاں نہیں ہن، یا ایہہ دیس وی میرا نہیں ہے۔ اتنا کھٹا ہے اج دا میتھوں اپنا جھنگ سنجنی۔ کیا بات، کیا بات۔ بہت اعلیٰ۔ مہربانی جی۔ اتنا کھٹا ہے اج دا میتھوں۔ اج دا میتھوں اپنا جھنگ سنجنی۔ اک ہور دو شعر جناب دے حوالے نال کہ کئیں دسے نہ عمل کریندا تیرے حکم حدیث تے میں۔ واہ، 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 واہ۔ کئیں دسے نہ عمل کریندا تیرے حکم حدیث تے میں۔ تیں دے روونے روندے پئے آں، دل دی ہسڑ خبیث۔ تیں دے روونے روندے پئے آں۔ کیا بات ہے جی۔ دل دی ہسڑ خبیث تے۔ اس ضمن شعر جناب کشور بھائی۔ اچھا، توں انجے ہسڑیں۔ ایہہ حقیقت ہے، جے میں داد ہی اس ویلے دینا جس لفظ مینوں کوئی چنگا کسے دا لگے نا جیہڑا ٹھاکے۔ لیکن انہاں نوں شک پے جاندا بھئی پتہ نہیں کوئی رولا۔ ایہہ اللہ میرا بہتر جاندا، میں بولدا ہی اس ویلے ہاں جس ویلے کوئی شعر مینوں ٹھاکے۔ تے توں ہسڑ پیا۔ میرا دل آ، جیہڑی رمضان تے اتھے فرمائش کیتی، رمضان کوئی عام جیہی فرمائش نہیں کریندا۔ اوہ تینوں شعر سنانا چاہیدا اے تے ادھوں گئے نوں سنائیں وی سہی۔ نہ بنے تے دھمی دی ہٹی تے آویں۔ جے مینوں شعر آوندا نا تے میں پنج واری اینوں سنا کے اٹھی آواں۔ مہربانی، ذرہ نوازی۔ دوہڑے دے حوالے نال کہ میرے لیکھ اچ وسدا گھر نہ سہی، ہے سچ سن جائیں وی نہیں پچدی۔ واہ، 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 واہ جی واہ۔ میں دوہڑا نہیں سنیندا، میں کدی کدی کہانی سناون واسطے میرا دل کریندا۔ کیا بات ہے جی۔ میرے لیکھ اچ وسدا گھر نہ سہی، ہے سچ سن جائیں وی نہیں پچیاں۔ جنہاں نال جہان وکھیندا ہا، او نیک نگاہیں وی نہیں۔ نہیں پچیاں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں حیاتی دا ادھا سفر کر چھوڑیا، جیہڑا ہن میں کروں گا۔ میرے لیکھ اچ وسدا گھر نہ سہی، ہے سچ سن جائیں وی نہیں پچیاں۔ جنہاں نال جہان وکھیندا ہا، او نیک نگاہیں وی نہیں پچیاں۔ ادھی کہانی ہن شروع آ۔ میرے حق تاں حق رہے ہک پاسے، حقدار صلاحیں وی نہیں پچیاں۔ میرے حق تاں حق رہے ہک پاسے۔ ہک پاسے، حقدار صلاحیں وی۔ میرے منہ چوں ہسڑ کے نکل گئیاں، مینوں میریاں ہاہیں وی نہیں۔ مہربانی جی۔ چھوٹے بھائی دی فرمائش ہے کہ بنی آر تاں آر تے سنگت دیاں لگ لائیاں وچ آ پئیاں۔ قبلہ، بنی آر تاں آر تے سنگت دیاں لگ لائیاں وچ آ پئیاں۔ قبلہ، اودن بے پرواہ دیاں بے پرواہیاں سنے شاہیاں وچ آ پئیاں۔ مظفر، اودن بے پرواہ دیاں بے پرواہیاں سنے شاہیاں وچ آ پئیاں۔ کھٹا سیر تاں سیر چوں پھٹیاں ہوئیاں سرساہیاں وچ آ پئیاں۔ کھٹا سیر تاں سیر چوں پھٹیاں ہوئیاں سرساہیاں وچ آ پئیاں۔ پچھوں لائیاں جدن دھرائیں گئیاں، اگوں لائیاں وچ۔ واہ، واہ، واہ۔ پچھوں لائیاں جدن دھرائیں گئیاں، وچ آ پئیاں۔ وچ آ پئیاں، گئیاں نہیں۔ کشور، پئیاں تے گئیاں توں گل یاد آئی۔ او سارے اشارے کشور نوں مخاطب تے نہیں کر۔ ہاں، ہاں، ایہہ تاں جھاکا لاواں۔ توں منگیاں تے میں دے دتیاں، دوواں کنگناں نال کلائیاں سر تے سائیاں۔ واہ، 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 واہ۔ مہربانی جی۔ تیں منگیاں، واہ جی واہ۔ بہت ذرہ نوازی جی۔ مہربانی جی۔ توں منگیاں تے میں دے دتیاں، دوواں کنگناں نال کلائیاں سر دیاں سائیاں۔ باقی بچیاں ٹومباں یاد ہوسی، توں آپ جہان بھرائیاں۔ باقی بچیاں ٹومباں یاد ہوسی، توں آپ جہان بھرائیاں سر دیاں سائیاں۔ توجہ کریسو، پوہ مانہہ دیاں راتیں، سکھ دیاں گھڑیاں، تیرے دکھ توں نہیں سرپائیاں سر دیاں سائیاں۔ پوہ مانہہ دیاں راتیں، سکھ دیاں گھڑیاں، تیرے دکھ توں نہیں سرپائیاں سر دیاں سائیاں۔ ایہو اجر دتوئی قربانیاں دا، توں مگر چا بنڈیاں لائیاں۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ مہربانی۔ جناب چوہدری خاور صاحب جی۔ گوڈا چال۔ بھائی جان دا اک فرمائش ہے جناب عزت مآب محترم ظفر عباس ثمر صاحب ہوراں دی۔ تہاڈی نذر شعر بھائی جان کہ میرے مر گیاں بچیاں جیہے مہنیاں توں تاں مینوں مر گیا سمجھ صفا۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ میرے مر گیاں بچیاں جیہے مہنیاں توں تے مینوں مر گیا سمجھ صفا آئے۔ رہی دسن دی گل تاں تائب توں اج نہ دسن دا حلف چوا۔ قبلہ، رنگ بنھن وی موت ہے۔ تہاڈے واسطے شعر ہے کہ رنگ بنھن وی موت ہے۔ اونج بھاویں رنگ کہیں دے حکم نوں لال ہے۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، وت ہتھ رکھ گوڈا چا۔ بہت مہربانی۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، وت ہتھ رکھ گوڈا۔ گوڈا چا۔ مہربانی میرا پتر۔ ثمر بھائی، اس ضمن چ اک ہور شعر جناب دے نذر کہ تیری سنگت دا نان انیندرے ہن، ہن سمن سجایا نہ۔ مہربانی جی۔ واہ۔ تیری سنگت دا نان انیندرے۔ انیندرے ہن۔ واہ جی۔ بھائی، عینک والے دا ناں کی؟ گلفام صدر۔ بولدے ہو؟ جی۔ ہن بولیں یار۔